آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے محبت نال الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين اللہ تعالی دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم لہ التحیۃ والتسلیم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد معزز سنی حنفی مسلک حق رکھنے والے مسلمان بزرگوں دوستوں ساتھیوں بالخصوص امام خطیب جامعہ مسجد حاضہ محترم برادرم حافظ محمد عرفان رضوی صاحب حافظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے رب کائنات دنیا آخرت دی ہر ذلت رسوائی تو محفوظ فرمائے، عزت اور کامیابی نال مالا مال فرمائے، خوف اپنے عذاب دا، لالچ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے دربار دا عطا فرمائے، دونوں جہاناں دنیا اپنے تو سوا دنیا آخرت اپنے تو سوا کسی دا محتاج نہ فرمائے، اپنی ہی محتاجی عطا فرمائے اور اپنا ہی بارگاہ دے اندر جھکنے دی اور وہ دی ذات وال متوجہ رہنے دی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگو، آج دیے مبارک رات انتہائی بابرکت رات ہے، جدا ذکر اللہ تعالیٰ دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی مبارک احادیث بھی فرمایا ہے، اور دین پاک دے اماماں نے شریعت دے راہبر اور رہنماواں نے اس مبارک رات دے تذکرے اپنی دینی کتاباں دے اندر فرمائے۔ انتہائی مبارک اور بعظمت رات ہے، دعا ہے رب تعالی ایدیاں برکتاں اور ایدیاں رحمتاں تو حصہ لینے دی توفیق عطا فرمائے۔ وہ مالک ساڈا او دے گھر وچ بیٹھنا اور او دا ذکر کرنا اور او دی یاد دے اندر او دی رضا واسطے جمع ہونا قبول فرمائے۔ اسی طرح پروردگار اپنے گھر نو شاد اور آباد رکھے اور ساڈے دلاں نو اپنے ذکر نال آباد رکھے، حلاوت ایمان عطا فرمائے۔ ایک گل ابتدان عرض کرنا کہ اللہ تعالیٰ دے جڑے دین دے احکامات ہوندے نے نا، انہاں دی ترتیب ہوندی ہے۔ دنیا
ہر شے ایک ترتیب وچ ہوندی ہے. کچھ چیزاں پہلا ہوندیاں نے، کچھ بعد وچ. کچھ چیزاں ضروری ہوندیاں نے، کچھ غیر ضروری ہوندیاں نے. اللہ تعالیٰ دے احکام دے اندر اسی طرح ہی ہیں. کچھ چیزاں پہلا نے، کچھ بعد وچ نے، پھر کچھ انہاں تو بعد وچ نے. بعد والی ہوئے نہ ہوئے پہلی دا ہونا بہت ضروری ہوتا ہے. جویں کہ فرائض نے، پھر واجبات نے، پھر سنت موقدہ ہے، پھر غیر موقدہ سنت ہے، پھر نوافل نے. ہن فرائض پہلا نے، انہاں دی اہمیت، انہاں دی فوقیت، انہاں دی عظمت بہت ہی معنی رکھدی ہے. سب تو پہلا اور سب تو ضروری شے جڑی وہ فرض ہے. اور احکام دے اندر سب تو نرم درجہ جڑے حکم دا ہے وہ نفل ہے. ایک گل یاد رکھنا کہ 15 شعبان دی رات ہوئے یا معراج النبی صلی اللہ تعالی علیہ وسلم دی رات ہوئے یا لیلۃ القدر دی رات ہوئے، رمضان المبارک شریف دیاں آخری عشرے دیاں تاک راتاں ہون، انہاں دے اندر جاگنا، ذکر کرنا، اللہ تعالیٰ دی یاد کرنا، سجدے کرنا، تلاوت کرنا، رب کرنا، اے نوافل کام نے، فرض واجب نہیں. انہاں راتاں نوں جاگنا فرض واجب نہیں. قیامت والے دن جڑی پوچھ ہونی ہے وہ فرضاں دی ہونی ہے تے واجبات دی ہونی ہے. فرض پڑھے سن کہ نہیں، واجبات ادا کیتے سن کہ نہیں، کوئی فرض چھڈیا تے نہیں سی، کسے واجب تو غفلت تے نہیں سی کیتی. اللہ تعالیٰ نے اے پوچھنا ہے. پھر فرضاں تے واجباں جیڑی کمی رہنی ہے انہوں رب نے سنتاں تے نفلاں نال پورا کرنا ہے. ایویں ہے نا. تے جڑیاں بچدے نوافل ہون گے انہاں نال پروردگار نے جنت وچ درجیاں نو بلند فرما دینا. سمجھ آئیے نا. ہن تسی آپ سمجھدار ہو کہ میں تانوں یہ نہیں کہہ رہا کہ اگر تسی 15 شعبان نو چلو مسجد وچ آئے ہو تو بھی اگلے سال نہ آئے ہو. نہیں سمجھ آئی؟ کیونکہ یہ میں تمہیں پہلا تاں صاف آکھیا کئی لوگ ہی تقریر دا الٹا مطلب کٹ دے تو اگلے سال ویکھو تے کوئی شبرات دی رات نو بھی اس مطلب 70-80 بندے دی بجائے 20-30 بیٹھے ہون. کی ہے جی سانو تقریر دی سمجھ یہ آئیے کہ بھئی شبرات میں نہیں جاگنا. میں کی گل کر رہا ہوں کہ کچھ اہم چیزاں ہوندیاں نے تے کچھ انہاں نالوں گھٹ اہم ہوندیاں نے تے کچھ غیر اہم ہوندیاں نے. اللہ تعالیٰ نے فرائض رکھے نے تے واجبات رکھے نے، انہاں دی پوچھ ہونی. حساب کتاب جڑا ہے وہ سارا فرضاں دے سجے کھبے گھومنا ہے. فرائض ہر حال وچ پورے ہونے ضروری نے کیونکہ انہاں دی پوچھ ہونی ہے. اللہ تعالیٰ نے انہاں نو اہم اور ضروری بنایا ہے. نوافل جڑے نے اللہ تعالیٰ نے دی پوچھ نہیں کرنی. نوافل دی رب نے پوچھ یہ چیزاں جڑیاں نے دوستو، یہ نوافل نے، نفلی عبادات نے. رات نو جاگو، چاہے نماز تسبیح پڑھو، چاہے قرآن مجید پڑھو، چاہے تسبیح پڑھو، ذکر کرو، اللہ اللہ کرو، چاہے کلمہ پڑھو، چاہے تسی جناب والا قرآن مجید دی تلاوت کر لو، چاہے نبی پاک علیہ الصلوۃ والتسلیم دے چہرہ بدوہا دیاں گلاں کر لو، چاہے زلف واللیل دیاں گلاں کر لو، چاہے مازاغ دے کاجل دیاں گلاں کر لو، چاہے تسی علم نشرہ دے مبارک سینے دی گل کر لو، چاہے تسی والفجر دی مبارک پیشانی دی گل کرو، چاہے تسی ید اللہ دے مبارک ہتھاں دی گل کرو. اے عبادت ہے اللہ دی بارگاہ وچ بڑا پسندیدہ اور مقبول عمل ہے. لیکن ایدے نالوں پہلا، ایدے نالوں ضروری، ایدے نالوں اہم کم نے
جنہوں اللہ نے اپنا فرض فرمایا ہے، جنہوں دی پوچھ ہونی ہے، وہ نماز ہے، روزہ ہے، زکات ہے، صاحب طاقت دے ہوتے، برائی دے خلاف نفرت ہے، ہر مسلمان دے ہوتے فرض ہے۔ جہاد جنہوں آندے ہو، ضروری نہیں کہ تلوار لے کے بندہ کافران دے خلاف لڑے تے انہاں دی گردناں کٹے تے پھر جہاد ہوندا ہے، نہیں، اپنے دل نال برائی نو پوری طرح برا سمجھنا اور برائی تو متنفر ہو کے دور ہونا کہ برائی دے راہ نال اپنی کوئی ملاقات نہیں، یہ بھی مسلمان نہ جہاد ہوندا ہے، اے جہاد ہوندا ہے۔ تو میرے دوستو، عرض خلاصہ اے دے کہ فرائض پہلا نے، انہاں دا خیال کریا کرو، اپنے فرض پورے کریا کرو، وہ انتہائی اہم اور ضروری نے۔ اگر فرائض پورے نہ ہون تے پھر انہاں ذکراں، انہاں یاداں تے انہاں نفلی عبادتاں نو بھی اللہ تبارک و تعالی بزرگاں لکھے ہے، حضور غوث الاعظم جیلانی، شہباز لامکانی، قندیل نورانی، شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ 11ویں والے پیر، آپ فرماندے نے جیڑا بندہ رب دے فرض کو نہیں ادا کردا، رب دے نفل بھی قبول نہیں کردا۔ پھر آپ نے مثال دیتی، فرمایا حدیث رسول ہے، فتول غیب شریف ہے، فرمایا نبی پاک علیہ السلام کا فرمان ہے، حضور نے فرمایا کہ جیڑا نفل نہیں نہ پڑھدا، نفل پڑھدا ہے تے فرض نہیں پڑھدا، وہ دی مثال ایسی عورت دیے جیڑی عورت نو حمل ہو جائے، بچی بچہ ہونے والا ہوئے، پھر وقت گزرے تے او بی بی اس حمل نو ضائع کر بیٹھے، جنہ انہیں بوجھ چکیا سی، مہینہ 2 3 4 5 7 جنہ وقت انہیں بوجھ چکیا ہے، او دی انہیں تکلیف بھی برداشت کیتی ہے، او دی تکلیف بھی انہیں برداشت ہے، لیکن انہیں فائدہ بھی کچھ حاصل نہیں ہویا۔ فرمایا انہیں تکلیف بھی چکی ہے، فائدہ بھی نہیں ملیا، جیڑی عورت دا عمل ضائع ہو جاندہ ہے۔ فرمایا آقا علیہ السلام نے، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جیڑا بندہ فرض نہیں پڑھدا تے نفلاں والے پاسے دوڑدا ہے، او دی مثال اسے عورت والی ہے، بھار بھی چکی پھردا ہے تے او دا انہوں فائدہ بھی کوئی نہیں۔ فائدہ انہوں ہے جیڑا پہلا رب دے فرض جوڑدا ہے، پھر رب انہوں نفلاں دی ادائیگی نال درجات بلند فرما دیندا ہے۔ اے دوستو، اے میری ابتدائی تھوڑی دی گزارش سی کہ اے نماز شریف اذان ہوئے، اگر تسی جماعت نال نہیں پہنچے تو کم از کم نماز تے پڑھو نا، نماز نہیں چھوڑ سکتے، اگر جماعت نال نہیں پہنچ سکے تو جماعت تو بعد پڑھ لو، لیکن نماز ضرور پڑھو۔ اللہ تعالیٰ دے فرائض وچوں فرض ہے، جویں کہ پردہ فرض ہے، جویں کہ غیر عورت نو نہ ویکھنا فرض ہے اور ویکھنا حرام ہے۔ فرض ضروری ہوندا ہے نا، تے ہر حرام تو بچنا نہیں فرض ہوندا ہے۔ تو اے اللہ دے فرائض پورے کریے، اللہ تعالیٰ دے فرائض پورے کریے، تے پھر رب سونا انہاں عملاں نوں بھی اپنی بارگاہ وچ بڑا سونا کر کے اجر دے چھڑدا ہے۔ اس رات دے بارے پروردگار نے فرمایا ہے، فیہا یفرق کل امر حکیم، سونا رب فرماندا ہے رات دے اندر تدبیر کائنات دے معاملات جڑے نے وہ تقسیم کیتے جاندے نے۔ وہ رات کیڑی ہے؟ ایک یا دو یا کئی نے؟ مولا کی دی گل پیا کرنا ہے۔ رب العالمین جل مجدہ الکریم سے آیت کے نال ملا کے قرآن مجید دے نزول دی گل فرما رہا ہے۔ معلوم ہویا لیلۃ القدر بھی ہو سکتی ہے، مگر کملی والے حبیب سرکار دیاں احادیث مبارکہ جڑیاں ہوئی تو سناون والا وہ بھی پیاں دسدیاں نے
تے پھر تفسیراں دے اندر تفسیر روح المعانی دے اندر تفسیر روح البیان دے اندر تفسیر مظہری دے اندر ہر تفسیر والے نے خلاصہ کلام دا یہ کڈیا ہے تدبیر کائنات دے جتنے معاملات نے میرا اللہ فرشتیاں نو ایک بار یک بارگی دے اندر سارا علم نہیں دیندا ہر سال دا علم علیحدہ علیحدہ عطا فرماندا ہے لوح محفوظ دے سارا کچھ موجود ہے جو قیامت تک ہونا ہے اور قیامت تو بعد میرے پروردگار نے حساب کتاب جزا سزا ہر شے نو لوح محفوظ دی تختی دے اوتے لکھوا چھڈیا ہے مگر فرشتیاں نو جان قبض کرنے والے فرشتے نو رزق دین والے فرشتے نو حمل دے اندر ماں دے پیٹ دے اندر بنے ہوئے جسم دے اندر جان روح پھونکن والے فرشتے نو رب وحدہ لا شریک مولا سونا سارا علم کائنات دا نہیں دیتا ہر سال دیاں ذمہ داریاں دیندا ہے تے تفسیراں والیاں پھر لکھیا اللہ محفوظ لوح مبارک دی تختے نو ظاہر کردہ شابان دے اندر 15 شابان دی رات نو فرشتے انہوں اپنی کتاباں دے اندر لکھ لیندے نے لکھ دے رہندے نے کم ختم ہوندہ ہے 27 رمضان دی رات نو لیلۃ القدر نو تے فرمایا جڑا پروردگار نے فرمایا فیہا یفرق کل امر حکیم فرمایا اے دے اندر 15 شعبان بھی آ جاندی ہے 27 رمضان بھی آ جاندی ہے اللہ تعالی تدبیر کائنات دیاں ذمہ داریاں فرشتیاں دے سپرد فرماندا ہے اس سال دیاں او جنوں پرانے لوگ آکھدے نے نامے لکھیندے نے تے نامے اتردے نے شب رات دی رات اللہ دے فرشتیاں نو ذمہ داری مل جاندی ہے فلاں گھر وچ بچہ پیدا ہوے گا فلانے دا رزق وسیع ہوے گا فلانا بیمار ہوے گا فلانا شفا یاب ہوے گا فلانے نو خیر آ جائے گی فلانے دا حادثہ ہوئے گا فلانے دی اولاد ہوئے گی فلانے دا مر جائے گا وغیرہ وغیرہ یہ ذمہ داریاں جو آندیاں نے اس رات فرشتے لکھنا شروع کرتے نے 27 رمضان مکمل ہوندیاں نے اللہ دے قرآن دی اے آیت مبارکہ تمہارا اپنے اندر سمیٹ کے بیٹھیے رب فرماندا ہے ہر دنائی والا ہر رحمت والا ہر حکمت والا ہر خیر والا کام اس رات کو تقسیم کیتا جانا ہے کی مطلب آکھیں تے رب دیاں رحمتاں منڈیاں جاندیاں نے مولا تعالی دیاں مہربانیاں تقسیم ہوندیاں نے ہن سن میرے کملی والے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ دا فرمان سنانا تے کچھ بزرگاں دیاں گلاں سنانا ذرا ذوق نال بولو سبحان اللہ اے کتاب جناب والا حجت الاسلام شیخ امام غزالی رحمت اللہ تعالی علیہ دی امام غزالی دا تے تانوں پتہ ہونا ہے او امام ہے جڑا عالم نہیں ہے فقیہ بھی ہے صوفی بھی ہے زاہد بھی ہے سبحان اللہ اللہ نے بڑیاں خوبیاں انہاں نو عطا فرمائیاں جناب والا انہاں دی کتاب ہے مکاشفات القلوب دلاں نو کھولن والی کتاب ہاں جی جناب والا المقرب الی علام الغیوب غیباں نو جانن والے اللہ دے نیڑے کرن والی کتاب ہے اے دلاں نو رب دے نیڑے کر دیندی ہے اے دے اندر اللہ دی پہچان دیاں باتاں نے مولا دے دین دیاں باتاں نے اللہ دے فرائض دیاں گلاں نے نبی دی سنت دیاں گلاں نے اللہ تبارک و تعالی دی صفات دیاں گلاں نے او بندیو پہچانو تہاڈا رب کون ہے تے پہچانو تے جھک جاؤ او دی بارگاہ دے اندر تساں بندے ہو او مالک سبحان اللہ ادھر ویکھو
امام غزالی دا اج لوگ آخدے نے نور بشر دے مسئلے، علم غیب دے مسئلے اعلی حضرت بریلوی نے شروع کیتے نے، پچھے دی گل ہی کوئی نہیں۔ او نا جی نا، جیڑا بھی امام شریعت دا ویکھے گا تینوں سنی مذہب والا ہی نظر آئے گا۔ اے مقدمہ لکھیا امام غزالی سرکار نے کتاب دے شروع دے اندر، خطبہ لکھ دے نے، او دے اندر کی فرما رہے نے، الحمدللہ الذی احسن تدبیر الکائنات وخلق الارضین والسماوات وانزل الماء من المعصرات وانشأ الحب حب والنبات وقدر الارزاق والاقوات واصاب على الاعمال الصالحات والصلاة والسلام على سیدنا محمد ذی المعجزات الظاہرات الذی حاصل من نورہ وجود الکائنات۔ فرمایا اللہ دیاں تعریفاں تو بعد درود ہوے ساڈے پاک محمد کریم سرکار دی ذات تے جڑے معجزات والے نے، اور انہاں دے معجزات ایسے نے جڑے کھلم کھلے نے، ظاہر نے، کدی چند توڑ رہے نے، کدی سورج موڑ رہے نے۔ فرمایا الذی، میرے نبی دی ذات او ذات حاصل من نورہ وجود الکائنات، جنہاں دی پاک ہستی نال کائنات نے، جنہاں دے پاک نور نال کائنات نے وجود حاصل کیتا ہے، جنہاں دے نور نال ساری کائنات نو اللہ نے بنایا ہے۔ ساری کائنات حضور دے نور نال بنی ہے، امام غزالی کہہ رہے نے، اور چوتھی صدی وچ ہوئے نے۔ کدوں ہوئے نے؟ تم دسیا ہر امام جیڑا بھی ویکھو گے وہ سنی مذہب دا ہی ہے۔ یہ تے اندر امام غزالی نے پورا باب بنیا جے جناب والا شعبان المعظم شریف دے فضائل دا۔ شعبان المعظم شریف دے جڑے اندر اس رات نو جاگنا بدعت ہے، ذکر کرنا بدعت ہے، محفلاں کرنی بدعت نے، یہ کتھے آ گیا ہے، فلان ہے، ٹیر ہے، کوئی شبرات نہیں، شبرات کوئی شے نہیں۔ 101 نمبر باب ہے، باب فی فضل شعبان المبارک۔ شعبان المبارک دی فضیلت دے اندر پورا باب ہے۔ آخر کوئی گل ہے نا کہ پورا باب بنیا جا رہا ہے۔ او دے اندر انہاں نے حدیثاں بھی ذکر کیتیاں نے تے بزرگاں دیاں گلاں بھی ذکر کیتیاں نے۔ وہ حدیث مبارکہ بھی 2-3 جناب دے سامنے پڑھنا، کوئی 2-3 بزرگاں دیاں گلاں بھی جناب دے سامنے بیان کرنا وا، تے پھر جناب والا آخر وچ پھر سارے دا خلاصہ پیش کر کے دے اجازت چاہواں گا۔ ہاں جی، بہتے تے نہیں تھکے تسی بہ بہ کے؟ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے، سونے نبی دا فرمان سنے ہو ذرا، حضور علیہ السلام دا صحابی کہندے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، حضور سرکار فرماندے سن اذا دخل شعبان، جدو شعبان المبارک دا مہینہ ہوئے، فطہروا انفسکم واحسنوا نیتکم فیہ، خدا دے بندیو جدو شعبان دا مہینہ آوے، چاند چڑھے، مہینہ داخل ہوئے، سونے نبی نے فرمایا فطہروا انفسکم، ادو اپنے آپ کو پاک کریا کرو۔ شعبان دا مہینہ آوے، اپنے آپ کو پاک کریا کرو، اور فرمایا وَأَحْسِنُوا نِيَّتَكُمْ فِيهِ، اے دے اندر اپنیاں نیتاں سونیاں کر لیا کرو، نیتاں اپنیاں سونیاں کر لیا کرو۔ فَطَهِّرُوا، میرے نبی نے فرمایا فَطَهِّرُوا أَنفُسَكُمْ، اپنیاں جاناں نو پاک رکھ لیا کرو، اے دے اندر اپنیاں جاناں نو پاک کریا کرو، پاک
کوئی پلیتی نیڑے نہ آن دیا کرو. پاکی بڑی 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 عبادت ہے. پاکی اللہ دا خاص قرب ہے. میرے نبی نے ہمیشہ پاک رہن دا فرمایا ہے, ہمیشہ باوضو رہن دی فضیلت بھی بیان فرمائی ہے. مگر ایتھے جدوں شعبان المعظم دی گل آئی ہے, رب دے حبیب نے فرمایا فطہروا انفسکم, او لوگو اپنے آپ کو پاک کرو. واحسنوا نیتکم فیہ, اور دے اندر اپنی نیتاں سونا بنا لیا جے. رب دے حبیب دس رہے نے او خدا دے بندیو, آخر مہینہ تے بڑی شان والے نا کہ میں خاص طور پہ پھر کہہ رہا ہوں پاک بھی ہو جائے اور کھوٹ بھی خالی کر دے ہو. اپنے آپ کو پاک بھی کر لے ہو اور کھوٹ بھی کڈ لیا جے نیتاں وچوں. جیڑا شر ہوئے, بددیانتی ہوئے, بے ایمانی ہوئے, کوئی خرابی ہوئے, کوئی برائی دا ارادہ ہوئے, دل دے اندر گناہ دی نیت بنا کے بیٹھا ہوئے, حضور نے فرمایا اے ایڈا مقدس تے مبارک مہینہ جے, اے دے اندر پاک بھی ہو جایا جے تے اپنی نیتاں نو کھوٹ تو خالی بھی کر لیا جے. معلوم ہویا کہ رب دے حبیب دس رہے نے کہ اللہ کو توبہ کرے ہو, پاک کرو تے کھوٹ کڈو, کھوٹ کڈو تے توبہ یہی ہے نا, رجوع اللہ کرنا ہے. عن عائشہ رضی اللہ تعالی عنہا, دوسری حدیث حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا, آپ فرماندیاں نے لا یفطر ویفطر حتی نقول لا یصوم وکان اکثر صیامہ فی شعبان. فرمایا نبی پاک علیہ السلام روزے رکھ دیں, کدی کدی روزے نہیں سن رکھ دیں, اور بہت زیادہ روزے نبی پاک رکھ دے سن رمضان المبارک تو علاوہ شعبان ہے. سارے مہینیاں وچوں کسے مہینے چ رمضان تو علاوہ, رمضان دے روزے تے فرض نے پورا مہینہ رکھنے ہی رکھنے نے, جیڑا نہیں رکھے گا وہ مجرم میں جرم کر رہے ہیں. روزہ تے رکھنا پینے کیونکہ خدا دا فرض ہویا. تے نبی پاک علیہ السلام بہت زیادہ روزے شعبان وچ رکھ دے سن. ایک روایت آیا کہ آخری تاریخ نو روزہ نہ رکھنا, فرمانا ہے میں رمضان دی عظمت واسطے چھڈ دینا وا, تاکہ شعبان اور رمضان دے اندر وقفہ آ جائے اور فرق آ جائے. دوسری حدیث سنو, حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ, حضرت اسامہ بن زید, اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ, آپ فرماندے نے یہ نسائی شریف دی حدیث ہے. جڑے آندے نے کہ اسی اہل حدیث ہاں یا کوئی ہاں تو آندے نے کہ شبرات کتھوں نکل آئیے, ہاں جی تے اے کی ہوندا ہے تے اے کی ہوندا ہے. انہاں نے آکھو جی حدیث دیاں جڑیاں 6 کتاباں نے انہاں 6 وچوں اے صحیح کتاب ہے سنن نسائی, او دی حدیث ہے. قلت یا رسول اللہ لم ارک تصوم من شہر من الشہور ما تصوم من شعبان, قال ذاك شهر يغفر الناس عنه بين رجب ورمضان وهو شهر ترفع فيه الأعمال لرب العالمين فأحب أن يرفع عملي وأنا صائم. حضرت اسامہ کہندے نے جدوں اما عائشہ جی میں دس رہی نے حضور علیہ السلام زیادہ روزے رکھتے سن شعبان دے مہینے دے اندر. حضرت اسامہ کہندے نے میں کملی والے حبیب سرکار نو عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, کملی والے رمضان تو علاوہ کسے مہینے وچ نے روزے رکھ دیا میں نہیں ویکھیا جناب نو جن شعبان وچ رکھ رہے ہو. یا رسول اللہ کی روزے سانو بھی دسو. رب دے حبیب نے فرمایا اسامہ معراج دے مہینے تے
تے رمضان دے مہینے دے درمیان، رجب دے تے رمضان دے درمیان اے مہینہ ہے، اے بڑا عظمت والا ہے، ذاک شہر، اے عظمت والا مہینہ ہے، یغفل الناس عنہ بین رجب و رمضان، ہے رجب تے رمضان دے درمیان تے لوگ دے تو غافل نے، وہو شہر ترفع فیہ الاعمال لرب العالمین، اے او مبارک مہینہ ہے جدو لوگاں دے اعمال رب دی بارگاہ دے اندر پیش ہوندے نے، میں محمد نو پسند ہے جدو میرے عمل رب دی بارگاہ وچ پیش ہون تے میں روزے دار ہوواں۔ خدا دے دربار وچ کنا مقام ہونا ہے روزے دار دا، اور کنا ایک عظمت روزے دی کہ رب دے محبوب فرما رہے نے کہ میرا ادو دل کردا ہے کہ میں کی ہوواں روزے دار جدوں رب دی بارگاہ وچ میرے عملاں دی گل ٹردی ہوئے پئی، ادھر گلاں ہوندیاں ہون اے فلانا عمل سرکار نے فلانا کام کیتا ہے، فلانا کام کیتا ہے، غزوہ بدر ہو گئی ہے، غزوہ حنین ہو گئی ہے، غزوہ احد ہو گئی ہے، غزوہ تبوک ہو گئی ہے، یہ گلاں ہوندیاں ہون رب دے دربار وچ، تے ادھر مینوں پسند ہے کہ میں اس حالت روزے دار ہوواں جدو رب میری گلاں کردا ہو، بولو تے صحیح نا۔ تاں سونے نبی نے روزے رکھنے دی مہینے نو کملی والے نے عزت عطا فرمائی کہ لوگوں عمل تو رب دے دربار وچ پیش ہونے نے تے میں روزے دار ہوواں، کیوں میں محمد پسند کرنا وا جدو رب دے دربار وچ میری گلاں ٹریاں ہون، میرے عملاں دی گلاں ٹردیاں ہون، میں اس حالت دے اندر روزے دار ہوواں، او بھی عظمت اے بھی فضیلت اللہ اکبر۔ یہ تے مہینے دی عظمت، یہ کی دی آ گئی شعبان دے مہینے دی عظمت، اگے آ گئی 15 شعبان دی عظمت، 15 دا نام ہی آ گیا۔ حدیث کتنے ہوئے جی؟ حدیث ابن ماجہ شریف ہے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے بے شک میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم قال، آپ نے فرمایا ان اللہ لا یطلع لیلۃ النصف من شعبان الی عبادہ فیغفر لأہل الارض الا رجلین مشرک او مشاہد۔ سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ فرماندے نے، فرمایا بے شک اللہ تعالی 15 شعبان دی رات، یعنی کہ جنہوں تو میں شب رات کہنے اور رب دے بندیا اے او رات ہے جنہوں میرے پاک نبی فرما رہے نے بے شک اللہ تعالی لیلۃ النصف من شعبان، شعبان دی آخر والی رات دے اندر بندیاں دے اعمال دے اوتے اطلاع لیندا ہے، خبر لیندا ہے، بندیاں دے کماں دی خبر لیندا ہے، کدا کی کم ہے، کدا کی کم ہے، کون کی کردا رہندا ہے تے کون کی کردا رہندا ہے، پروردگار انہاں دی خبر لیندا ہے تے فرمایا فیغفر لأہل الارض، زمین والیاں دے وچوں گناہگار جڑے ہوندے نے، بدکار جڑے ہوندے نے، سیاہکار جڑے ہوندے نے، پروردگار انہاں نوں معاف فرما دیندا ہے، بخش دیندا ہے، الا رجلین، مگر 2 بندیاں نوں نہیں بخشدا، ایک مشرک ہے، ایک مشاہد ہے۔ مشرک تے ہو گیا نا کہ وہ شرک کردا ہے تے شرک کرنے والا کدی بخشیا جائے گا نہیں۔ ایتھے نال فرمایا مشاہد، مشاہد فاسق ہوندا ہے، کافر ہوندا نہیں۔ ایک اور روایت ہے اوتھے کملی والے نے ایک بندہ نہیں گنیا، کئی بندے گنے نے، سبحان اللہ، یعنی کہ کئی برائیاں گنیاں نے۔ سناواں؟ حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں نے کملی والے حبیب سرکار 15 شعبان دی رات
میرے گھر دے اندر تشریف لے آئے، میرے حجرے دے اندر آپ نے آرام فرمانا سی۔ تینوں پتہ ہے میرے پاک نبی سرکار خدا دے بندیا رات نو یا دن نو رب دے حبیب کدے سوندے نہیں سن، صرف اکھاں بند ہوندیاں سن ظاہری، دل دیاں اکھاں کھل جاندیاں رب دے جلویاں وچ مست ہوندے سن، مولا دی معرفت وچ ہوندے سن، رب دی پہچان دے اندر ہوندے سن، دنیا تو اکھاں بند کردے سن تاکہ مینوں غافل نہ کرے، اپنے رب دے اندر گم ہو جاندے سن، حضور سوندے نہیں سن۔ سبحان اللہ۔ او جویں اسی غافل ہو کے سو جاندے ہاں، دنیا جہان دی خبر نہیں ہوندی، سجے کھبے دی خبر نہیں ہوندی، اوتے تھلے دی خبر نہیں ہوندی، دنیا آخرت دی خبر نہیں ہوندی۔ رب دے حبیب انج نہیں سن، رب دے حبیب اکھاں بند فرماندے سن، دنیا تو تے نظر کھول دے سن مالک دے۔ حضور فرماندے نے جدو حضور نے مسلسل روزے رکھے تے کملی والے حبیب دے یار جو ویندے سن حضور نو کردیاں او بھی کرن لگ پیندے سن۔ حضور دے صحابہ نے ویکھیا کملی والے مسلسل روزے رکھ دے نے، صحابہ کرام نے بھی روزے رکھنے شروع کر چھڈے۔ ہر کوئی کمزور ہو کے مسجد نبوی دے صحن دے اندر لیٹیا ہویا ہے، کوئی ادھر لیٹیا ہے، کوئی ادھر لیٹیا ہے، اپنے آپ دا پورا ہوش نہیں رہا، کمزوری نال جسم بھی کمزور، دماغ بھی کمزور۔ رب دے حبیب نے ویکھیا، فرمایا انہاں نوں کی ہویا ہے؟ عرض کیتی گئی حضور روزے رکھ دے رہے نے، تانوں ویکھیا سنے تے پھر مگر روزے رکھ دے رہے نے۔ اللہ دے محبوب نے فرمایا او خدا دے بندیو میری اس کام میں پیروی کرنی شروع کر چھڈی جے، ایشکم مثلی، کون ہے تواڈے وچوں میرے ورگا؟ ابھی تو عند ربی، میں رات اپنے رب کول گزارنا وا، میرا رب مینوں کھوا بھی چھڈ دے پیا بھی چھڈ دے۔ اللہ اللہ تے تسی اللہ دے بندے ہو انج کردے ہو پے۔ ہن رب کی کھواندا ہے تے کی پیاندا ہے، او کھوان والا جانے تے کھان والا جانے۔ معرفت دے جام پین والیاں نوں مڑ دنیا دی بھوک رہندی نہیں۔ اللہ ادھر ویکھو سونے نبی سرکار اما عائشہ صدیقہ دے گھر دے اندر آپ دی اس دن باری اوتھے آرام فرمان دی سی، آپ تشریف لے آئے، اما جی دی اکھ لگ گئی، سو گئیاں، جدو جاگیاں ویکھیا تے رب دے محبوب بستر مبارک دے موجود کوئی نہیں۔ آپ حیران ہوئیاں رب دے حبیب کتھے تشریف لے گئے نے؟ او خدا دے بندیا رب نے اپنے محبوب نو بنایا ہی ایسا سی، او جیڑا ہی نہیں کملی والے دے مگر ہی رہندا سی۔ کنی دنیا ہو گئی ہے، کنے زمانے گزر گئے نے، اج بھی جیڑا صاحب دل ہوے گا کملی والے دی طلب وچ ہوے گا۔ کسی نے ویکھیا کسی نے نہیں ویکھیا مگر ہر کوئی حضور پیچھے ہی ہے۔ رب نے بنایا ہی ایسا ہے، سجایا ہی ایسا ہے، سنواریا ہی ایسا ہے۔ شالا اللہ سانو بھی اپنے محبوب دی طلب عطا فرماوے۔ خدا دے بندیا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میں حضور دی طلب تلاش دے اندر میں گھروں نکلیاں حجرے مبارک وچوں مسجد سین دے وچوں ویکھیا تے کملی والے جنت البقیع دے اندر تشریف فرما نے۔ لمبا قصہ ہے، سر سجدے دے اندر ہے، دعاواں منگدے نے، سر اٹھاندے نے پھر بھی دعاواں منگدے نے۔ اے گل حضور دی سنن والی
صدیقہ فرماندیاں نے گل حضور دی بڑی سنن والی ہے تیری میری عادت ہے سر سجدے وچ ہوندا ہے اساں نماز پڑھن آئے کھڑے ہونے دل دنیا وچ ہوندا ہے سوچ دنیا وچ ہوندی ہے میرے نبی نے بڑی سونی گل سمجھائی حضور فرماندے نے اما عائشہ پاک فرماندیاں نے حضور سجدے دے اندر نے تے فرماندے نے عرض کردے نے سجد لک سوادی و خیالی و آمن بک فؤادی وهذه يدي وما جنيت بها على نفسي کملی والے فرما رہے ہیں آخر او مبارک زبان ہے رب فرماتا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی حضور سرکار فرماندے نے سجدے دے اندر 15 شعبان دی رات سجد لک فؤادی اللہ سوادی و خیالی میرے اللہ میری عقل نے بھی تینوں سجدہ کیتا ہے میرے دل نے بھی تینوں سجدہ کیتا ہے میں صرف متھا نہیں جھکا کے بیٹھا دل بھی جھکیا ہے عقل بھی جھکی ہے ہر ایک نو مولا صرف تیرا ہی خیال ہے تیرے اگے نیاز ہے سبحان اللہ تے دل ساڈے انگریزاں نال ہوندے نے سجدے ساڈے خدا نال سبحان اللہ ایویں نہیں ہوندا صبح دی وچ منڈے نو چھڈن کدوں جانا ہے دوپہر دی وچ لین کدوں جانا ہے دیگر دی وچ ٹیوشن تے گیا ہے کہ نہیں شام دی وچ عشاء دی وچ خبر نامہ کدوں سننا ہے ہاں جی دل ہور تے جسم نماز ہے تے حضور نے سانو سمجھایا اور رب دے بندے ہو میں تانوں دسنا وا پیا سر بھی نماز وچ رکھیو تے دل بھی نماز وچ رکھیو ہاں جی انہاں دوواں نو کتے رکھنا ہے سجدے وچ وآمن بک فؤادی تے ربا میرا دل تیرے تے ایمان رکھدا ہے اور سونیا وہازی یدی اے میرا ید اللہ دا مبارک ہاتھ ہے میں دے نال کدی ظلم نہیں کیتا میں کدی دے نال بدکاری گناہ نہیں کیتا کون فرما رہے نے دس رہے نے وہ بندے ہو انہاں ہتھاں نوں وی سنبھال کے ورتے ہو ہتھاں نوں وی مت انہاں نال جیباں کٹدے رہو انہاں نال فلماں چلاندے رہو ہاں جی اج وہ ہوندا نا کھچ موبائل جدوں ہی تسی رات نو باہر نکلو مولوی دے بیچارے بسترے چ تے جڑے دوسرے لوگ نے انہاں نو کسے دا شرم یا کوئی نہیں وہ سڑکاں تے بھی تے گلیاں وچ بھی تے دکاناں تے بھی تے ہوٹلاں تے بھی پھر خوش پتہ کی ہون گے ایک انگلی مارو انڈیا دے پاکستان دے انگلینڈ دے چائنا دے ہر تھان دے کنجر تھلے گھومدے نے تے خوشی نال تے بیٹھ کے انگلی چلا ڈیا ہوندا ہے اینو پوچھ کنجر دے وچ گھومدے نے پر جدی انگلی دے اوتے کنجر گھومن اونوں کی آندے نے او تینوں کافراں نے ترقی کرائی ہے اونے ترقی نہیں کرائی اونے تے تینوں کنجر بنا چھڑیا ہے او جدی انگل دے اوتے کنجر گھومدے نے نا او دلال ہوندا دلال تے مومن ہوندا جدی انگلی دے اوتے رب دا نام گھومدا ہوندا ہے دلال انگلی پھیر دے نے تے کنجر نچ دے نے سبحان اللہ او دلالاں دی انگلی ہوندی ہے مومناں دی نہیں مومن دی انگلی تے ہوندی ہے رب دے حبیب سرکار نے فرمایا میرے نبی نے اپنیاں انگلیاں دے جوڑاں تے ذکر کریا جے قیامت والے دن تواڈے جوڑ ستاریاں وانگو چمکن گے سبحان اللہ تے مومن دی انگلی تے کی سی ذکر کی سی ہے تے کھچ موبائل نے کی دیتا کنجر تے ذکر والا ذاکر بندا ہے کنجر والا دلال بندا ہے تو آپ سوچ لے انگریزاں والی ترقی کرنی ہے یا غوث والا ذکر کرنا ہے کلندر اقبال فرماندا ہے اپنی ملت کو کیا
آندا ہے تو انگریزاں لوینا ہے تے انہاں دیاں نقلاں مارنا ہے تے انہاں منگر سوچنے انہاں منگر نہ سوچ تو ہور تو ہے رسول ہاشمی دی امت تینوں رب نے خاص بنایا ہے تے تیرے واسطے زندگی دا طریقہ بھی خاص بنایا ہے دنیا لکھ بدلے گی مومن واسطے ہمیشہ 1400 سال پرانا وہی طریقہ رہنے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کلندر اقبال فرماتا ہے ہاں یہ سچ ہے چشم برا دے کہن رہتا ہوں میں ہاں یہ سچ ہے چشم برا دے کہن رہتا ہوں میں اہل محفل سے پرانی داستان کہتا ہوں میں بولو تو صحیح نا آندا ہے تو رسول ہاشمی دی امت ہے میں تینوں سنانا پرانی گل تینوں نویں نویں دوراں تے نویں نویں طریقیاں دی لوڑ نہیں تینوں پرانے رستے دی لوڑ ہے کی دی لوڑ ہے پرانے راہ دی تو مومن نبی دے در تے رہ تے حضور دے راہ تے ہی رہ نویں نویں راہ لوگاں واسطے ہون گے کافراں دے ہون گے منافقاں دے ہون گے تیرا اوہی راہ ہونا ہے جڑا اللہ نے چہرہ بددعا نوں عطا فرمایا ہے اقبال نے اور شعر سناواں آندا ان مشرق کے مسکینوں کا دل مغرب میں جا اٹکا ہے اور موبائل تو گل چلی ہے نا ان مشرق کے مسکینوں کا دل مغرب میں جا اٹکا ہے وہاں کنٹر سب بلوری ہے یہاں ایک ہی سادہ مٹکا ہے سب فنا ہو جائیں گے بس باقی وہ رہ جائے گا جو پکا اپنی راہ کا ہے اور قائم اپنی حد پر ہے آندا ہے اے مشرق دے مسکین سن ایتھے سی سادہ مٹکا پانی دا ہیں انہاں نے ویکھے کنٹر بلوری او شیشے دے گلاس چمکدار لشکاں پشکاں ہاں جی تے میڈم دے سکے لک منگر انہاں نے اودا بنایا ہوندا لک بھی تے نال جناب انج دا اودا ڈیزائن بنایا ہوندا ہے کوئی انج دا گلاس کوئی انج دا گلاس اور پھر نوست انہاں جاندی ہے تھلیوں ایڈا موٹا ہوندا ہے تو منہ چھوٹا ہوندا ہے پین واسطے کھوتے مگر منہ انج کرنا پیندا ہے تے پیالے دی کڈی برکت ہے انساناں مگر پی لو ہے کہ نہیں وہ تو جا گئے نا بابا جی انہوں اینج کر چھڑ دینا وہ پانی انہوں ختم کرنا واسطے اینج ہوندا ہے تے کی لوڑ سی پنگیاں چ پین دی پر گل تے او سی نا ان مشرق کے مسکینوں کا دل مغرب میں جا نویں نویں ڈیزائن نویں نویں صورتاں نویں نویں رنگ تے نویں نویں لشکاں پشکاں انہاں جدوں ویکھیاں انہاں کہیا بھل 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 چلو بھئی چلو پھر یہ گلاساں تک ہی نہیں کھلوتے آندا سب فنا ہو گئے برباد ہو گئے عزت گئی شرم گئی غیرت گئی حیا گئی پردہ گیا نماز گئی ذکر گیا ہاں جی نماز دی تھان تے فلم آ گئی ذکر دی تھان دے اوتے کنجر گانے آ گئے ٹک ٹوک آ گئی تماش بینیاں آ گئیاں فساد آ گئے تے اے صرف پھر برتنا تک نہیں رہا آندا برباد ہو گیا بچنا ہونے میں جن نے اپنے راہ تے قائم رہنے وہی راہ جڑا 1400 سال پہلا میرے نبی دے گئے سن او جدا اعلان خدا نے قرآن میں فرمائے اسوۃ حسنہ او لوگوں اے تواڈے واسطے بہترین نمونہ ہے کیا ہے اوے ساڈا سونا محبوب تے او پیارا محبوب ہے جدے ورگا کائنات نے کدی نہ پیدا کیتا ہے تے نہ کدی پیدا ہو سکتا ہے صحیح گل کر رہے ہیں کہ نہیں کر رہے
ایمان تازہ ہو رہا ہے کہ نہیں؟ جدے سر چ خرک ہوئے، جدی وکھی چ خرک ہوئے، جنوں تکلیف ہوئے، جیڑا تاؤن کر کے سمجھی اے دے اندر کوڑ سی تاں سچی گل نہیں چنگی لگی، تے جیڑا مومن ہونا ہے انہوں سمجھ آ جانی یار میں دلال نہیں، میں تے ذکر کرنے والا سا۔ عاشق عاشق دے بڑا بننے ہیں نا، تے جیڑا عاشق ہوندا ہے وہ کنجراں چ نہیں کھوبدا، سخی سلطان باہو بولدا ہے نا، آکو تے سناواں۔ فرماندا ہے عشق جناں دی ہڈی رچیا بولو سبحان۔ پیر بہو فرماندے نے اسم اعظم نال وضو کر دے تے دریا عبادت وچ نہاتے، یعنی ہر وقت انہاں دا سوچ خیال دل عمل سارے دا سارا وہ صرف اللہ تعالی دی رضا واسطے ہی ہوندا ہے، او دے خیال وچ ہی ہمیشہ ڈوبے رہندے نے۔ تے فرمایا دعاواں بھی اودوں ہی قبول ہوندیاں نے جدوں یاراں یار پچھاتے۔ رب دعا قبول کرنا لے، کملی والے نے دے محبوب جیڑا دنیا وچ انہاں دا تابعدار ہوندا ہے، رب سونا جدوں اپنے یار دا جلوہ بندیاں وچ ویندا ہے، وہ آندا اچھا میرے یار دے روپ دا صدقہ ہی تیری دعا قبول کیتی ہے۔ تے جدوں شکلاں بناواں گے دشمناں والیاں تے دعاواں قبول ہونیاں۔ اللہ فلسطین نو بچا دے، او تو 4 بمب ہور ڈگ دین۔ کیوں کہ اللہ دے بندیا جدوں یار دے روپ چاہیں گا نا تے وہ پھر سونا یار اپنے دی دید کرے گا، تے جدوں دشمن دے روپ چاہنا ہے تے وہ غضب وچ آ جاتا ہے۔ دشمناں دا منہ لے کے سجنا کول جائی دا نہیں، تے پھر اللہ دی دربار وچ انگریزاں دا منہ لے کے کیوں آنے ہیں؟ پہلا کوئی 50 سال پہلا تقریر ہوندی سی تے آندے سن لوگو اپنے اندر چھاتی مارو، دل سیدھے کرو۔ ہن تے آکھنا پیندا ہے دل تے بڑی دور دی گل ہے، پہلا شکلاں تے سواریاں کر لو۔ جے ویڑا ہی سونا نہ ہوئے کیوں جی تے کسے نے اندر کی ہونا؟ سچیاں گلاں لگدیاں تے دوستو کوڑیاں نے، لیکن چیتا رکھو رب فرماندا ہے سورۃ احزاب وچ لا تطع الکافرین والمنافقین، نہ کافراں پیچھے ٹرے ہو تے نہ منافقاں پیچھے ٹرے ہو۔
نہ کافراں پیچھے نہ کافر ہے ہی بھڑے نے انہاں دے بھڑ ہی کرنی ہے تے پھر جیڑا مومناں وچ انہاں دی نقل مار لے او منافق ہوندا ہے اودوں اے نہ کہیا کرو ویکھو اتنے بڑے مسلمان جو انج کرن ڈے تے پھر ہن سارے نہیں سمجھو منافقت کرن ڈے نے ایمان والا راہ وہی ہے جیڑا کملی والے دے یار آندا ہے بولو تے صحیح نا جدے اندر کوئی کافر دا طریقہ شامل نہیں ہوندا او ایمان والا راہ ہے جدے وچ صرف کملی والے دی تابعداری ہوندی ہے جدے وچ صرف کملی والے دی تابعداری ہوندی ہے ہاں جی حضور سرکار نو سجدے مبارک تو بعد اما جی نے پوچھیا کملی والیا میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان سونیا مینوں دسو تسی بھی ایتھے میں بھی ایتھے حیرانگی والی گل ہے سانو گھر ہونا چاہیے سی یا رسول اللہ سی تسی بھی ایتھے میں بھی ایتھے رب دے حبیب نے فرمایا یا حمیرہ اما تعلمین ان هذه الليلة نصف الليلة النصف من شعبان فرمایا کیا تو نہیں جانتی بے شک رات لیلۃ النصف من شعبان اے شعبان دی آدھ والی رات ہے 15 شعبان دی رات ہے بنو کلب قبیلہ سے انہاں دا کم سی بکریاں بھیڑاں رکھنا بھیڑاں پال دے سن حضور نے فرمایا انہاں دیاں بکریاں دے والاں دے برابر بندیاں نو رب سونا اس رات دے اندر بخش دیتا ہے دوزخ تو نجات دیندا ہے دوزخ تو آزاد کردا ہے رب سونا اینے بندیاں نو ہن تسی دسو بکری دے اوتے کنے وال ہوندے نے ایک بکری دے کنے وال ہوندے نے جنہ قبیلے والیاں دا کام ہی بکریاں دے انہاں دیاں ان گنت بکریاں سن بہت زیادہ بکریاں سن پھر انہاں بکریاں دے وال ان گنت ہو گئے دسنا کی چاہتے نے رب دے حبیب اپنے رب دی رحمت کو بیان فرما رہے نے تینوں مینوں امید دے رہے نے او بندیاں آ جا جھک جا رب کو منگ لے توبہ کر لے معافی منگ لے خیر منگ لے رب دی رحمت بڑی وسیع ہے ایک باری جھک کے دے ویکھ انہ هو التواب الرحیم انہاں نو بخشدا ہے الا ستہ مگر 6 نو بخشدا نہیں 6 نو بخشدا ہن سنو خدا معاف کرے او 6 کیڑے نے اللہ مدمن خمر شراب پینا شراب پیندا ہے جیڑا اور توبہ نہیں کردا شراب دی عادت ہے رب سونے دے محبوب نے فرمایا شبرات دی رات ہر کوئی بخشیا جاندا ہے پر رب ایدی دعا قبول کردا نہیں اللہ فرماندا شراب پلیت رجس من عمل الشیطان میرے استاد صاحب قبلہ فرماندے نے فرمایا شراب بھی پلیت تے اس پلیت نو پین واسطے گھر دیا ضرورتاں وچوں مال کڈ کے عورت دا حق اولاد دا حق اولاد برباد ہو رہی ہے بیوی دے حقوق کوئی نہیں اور رول رہی ہے تے تو پلیت پیندے ہیں تے پیشاب بھی پلیت ہی ہوندا ہے تو انہاں دے حق انہاں نو دے تے تینوں مول سودا لین دی لوڑ کادی ہے تینوں جو پلیتی پین دا شوق ہے تے اپنا ہی سودا پیک کر لیا کر کیوں جی دیہڑی ہے جنی باری بھی اپنا مال ہے جنہ پیے گا انہاں کڈے گا توجہ نہیں فرمائی جی یہ مشورہ ہے انہاں لوگاں نو جڑے پلیتی پین دے شوقین نے انہاں نو عرض کرو بھائی صاحب خدا دے دیتے پیسے ضائع نہ کرو پینی دے پلیتی ہے تساں تے جناب ادھروں کر کے پی لو پیسے بھی بچ جان گے تہاڈا شوق بھی پورا ہو جائے گا یہ سن والی گل نہیں دوستو سمجھن والی گل ہے ہاں جی پیسے لا کے شوق کادا کیتا بھائی موتر پیتا اوے پینا ہی تے دودھ پی پانی پی آب زمزم پی پیسہ خرچ نہیں تے حرم دے سفر دے خرچ اوتھے جا کے رب دے محبوب دا معجزہ پی ذبیح اللہ دا معجزہ پی
آبے کوثر پی طلب رکھنی ہے تے انہاں وچ کی پیا ہے موتر پینا ہے تو پینا ہی تے طلب رکھ اینو مولا حوض کوثر دا پیالہ پیا جنوں پین تو بعد اینو پیندے نے عقل بھی خراب ہوندا ہے عقل وچ فساد ہوندا ہے عقل بھی خراب ہوندا ہے مال بھی ضائع ہوندا ہے اولاد تے بیوی دی حق تلفی بھی ہوندی ہے دنیا وچ بندہ ذلیل بھی ہوندا ہے میرے رب دا محبوب بھی ایک پیالہ پیاوے گا او پیالہ حوض کوثر والا ایک واری جڑا پی لوے گا نہ کدی پیاس لگے گی نہ کدی بھوک لگے گی تساں آکھنا پھر جنت وچ کھاواں گے کی اللہ دے بندے ہو او بھوک مر جانی ہے جنتی بھوکے ہے مولوی تو آندے رہندے تسی جنتی ہو تسی اپنی اوقات لنگر دے دس دیندے ہو شاپر کھون لگ پیندے ہو جنتی بھوکے ہوندے جنتی بھوکے جنتیاں نو لبے تے شکر پڑھدے نے نہ لبے تے صبر کردے نے بھوک پیندی انہاں نو نہیں ہے جنت دے اندر بھوک نہیں ہونی طلب ہونی جنوں آندے نے نا رجیا تے میں بڑا سا یار پر کھانا ہی ایڈا مزیدار اگے آ گیا سی کہ مینوں کھانا ہی پیا کھانا ایڈا خوشبودار مزیدار سی کہ میں پھر کھا گیا جنت وچ انج ہونا ہے حوض کوثر دے پانی نے طلب ختم کر دینی ہے لیکن جنت دی نعمتاں نو رب نے سجایا پھپایا اور ایڈا لذیذ بنایا ہے کہ جنہیں ویکھنے انہوں طلب ہو ہی جانی انہوں طلب ہاں جی ہو ہی جانی ہے تو میرے دوستا طلب رکھنی ہے تو ادھر دی رکھ ہے طلب رکھنی ہے تو اس پاک پانی دی رکھ ادو بھی اگے ہے شرابا طہورا ستھری شراب جیڑی عقل خراب نہیں کر دی بلکہ اللہ دا تحفہ ہے اچھا جی ولا کل والدی ماں پیو دا نافرمان جدے ماں پیو جدے تے راضی نہیں انہوں بھی رب اس رات قبول کردا انہوں چاہیے جائے پہلا ماں پیو نو منائے حافظ محمد عالم صاحب حافظ عالم صاحب سیالکوٹ والے انہوں دے والد صاحب سن حاجی شاہ محمد صاحب حاجی شاہ محمد صاحب گل سناو تے بندہ سی ایک تے اون دا کیس لگا سی کچہری وچ زمین دا کوئی مسئلہ سی وہ حاجی ہوراں کول آیا جی پیشیاں بڑیاں پیندیاں نے تے ذلیل ہو چلیاں تے ذلت ہے تے فلان ہے تے ٹیر ہے تے دعا کرو کہ میرا حق وچ فیصلہ ہو جائے تے میری خلاصی ہو جائے تے جی میں میرا بس آپ نے فرمایا آپ نو پتا سی ان کے اے ماں دا نافرمان ہے تے اے دی ماں اے دے تے خوش نہیں ہن جڑے ہوندے نا اہل اللہ لوگ وہ اپنی جیب نہیں ویندے اگلیاں دا عمل ویندے نے تے اصلاح کر دے انہاں کیا بیلی اب مینوں کی آنا ہے آندا تسی ولی اللہ ہو فرمایا میں ولی اللہ نہیں تیرا ولی ہے تیرا گھر انہیں اگر اس جٹ موٹ بندے ہیں ساڈے گھر ولی کتوں آیا فرمایا میں بھی گجر ہی ہاں میں کہڑا کوئی تواڈے گھر میرے گھر کہڑا ولی فرمایا تیری ماں تیرا ولی ہے میں دعا منگا گا نا آسمانہ تو تھلے رہے کی پتہ ہے تے ماں اولاد واسطے دعا کرے تے عرشوں پار جاندی ہے او جی میرے نال ناراض ہے فرمایا تے خوش کر جا او دے پیر تو تے پی لے او جی بڑے سوچ کم کردی رہندی انہاں کہ جو لگا ہے سب پی جا ہو گیا کوئی اعتراض نہ کرے ایک ادھا ذرہ جڑا پی جائے وہ پاک ہوندا ہے خیر ہوندی ہو گیا انہیں ماں دے پیر توتے پیتے ماں دے دل میں ٹھنڈ پئی کہ اے ایڈا کڑما نافرمان سی تے اج پیر تو پیا پیندا ہے ماں نے دلوں خوش ہوئی ہے ٹھنڈا سا لے او کچہری گیا تے فیصلہ اودے حق وچ ہو گیا اے ہوندی ہے اہل اللہ دی کرامت اس رات ماں باپ دے نافرمان دی بھی کوئی دعا قبول نہیں ہوندی جے ماں پیو ناراض نے تے انہاں نو پہلا راضی کرے تے پھر دعا منگے رب قبول فرما ولا مصرن علی زنا تے زنا بار بار کرنا لا او دے تے بھی رب دعا قبول نہیں کردا اور
کرنے والا تصویراں بنانے والا والا مدرب تبلے بجان والا اے فوجی بینڈ جنہوں بڑی خوشی نال تسی منڈے دے ویاہ تے سددے ہو وہ تبلے چک کے آندے نے پھر وہ بجاندے نے پھر تسی انہاں نوں ویلاں دیندے ہو انہاں نوں پھل دیندے ہو انہاں نوں روٹی کھواندے ہو وہ تبلے بجان والے دی شبرات دی رات دعا قبول نہیں ہوندی تے تبلے بجان والے نوں دعوت دین والے دی تے انہوں روٹی کھوان والے دی تے انہوں پیسے دین والے دی اے دی دعا ہو جائے گی قبول بولو تو صحیح نہ انج ویندے ہو سوچن ڈے نے پھر اسی کیڑی کیٹاگری چاہواں گے سمجھ کے سمجھو سمجھ بھی ایک سمجھ ہے سمجھ کے جو نہ سمجھے میری سمجھ میں وہ نہ سمجھ ہے اچھا کمار باز جوے باز وہ دی بھی دعا رب اس رات نو قبول کردا نہیں ہے مطلب مختلف گناہ خلاصہ تقریر دا اے رحمت والی رات ہے اس رات وچ رب دعاواں بہتیاں قبول فرماندا ہے بندیاں نو بہتا قبول فرماندا ہے مگر جیڑا بندہ گناہاں دا عادی ہے کسے بھی گناہ دا اور وہ تو توبہ نہیں کردا معافی نہیں منگدا شرمندہ نہیں ہوندا اپنا راہ نہیں بدلنا چاہندا تے آندا ہے این جی بس نفل پڑھا یا اللہ اللہ کراں تے رب مینوں معاف کر دے تے مینوں بخش دے اونوں نہیں اس رات نو خیر لبنی خیر اونوں لبنی ہے جن نے غفلت چھڑ دینی ہے جہلیت دے اندھیرے چوں نکل آونا ہے گناہاں دی لذت نو خیر بات کہہ دینا ہے اور انہیں اکھ کھول لینی ہے دل والی اور نبی پاک دی عظمت نو پہچان لینے اسلام دے طریقے نو پہچان لینے اللہ دے فرائض دی اہمیت نو سمجھ لینے اپنے پروردگار دی اپنا جناب والا اہمیت نو سمجھ لینے معرفت حاصل کر لینی ہے اور انہیں سچے دل نال توبہ کر لینی ہے مولا آج تو بعد پچھلی کیتی دی دے دے معافی آئندہ گناہ دے رات نہیں جاواں گا ہمیشہ صراط مستقیم دے اوتے ہی چلدا رہواں گا جیڑا انج کر کے آئے گا پروردگار او دیاں دعاواں بھی قبول فرمائے گا انہوں بخش بھی دے گا او دے تے رحمت بھی فرمائے گا انہوں برکتاں بھی نازل فرمائے گا ہے جی دعا کرو میرا سونا مولا اس رات دیاں برکتاں ساڈے حال دے شامل فرمائے سانو اپنی بارگاہ وچ قبول فرمائے ساڈی حاضری قبول فرمائے تکھیاں مٹھیاں گلاں سنیاں نے تساں اللہ تعالیٰ انہاں تے عمل دی توفیق عطا فرمائے جے کوئی گل بری لگی ہوئے تے مینوں معاف کریا جے اگر کوئی گل بری لگی ہے تے اپنے دل نو سمجھایا جے کہ بیلیا اے نصیحت ہے بری لگن والی گل نہیں بری لگن والی گل ہوندی ہے جدے تے قیامت نو عذاب ملنا ہے تے جدے تے چلن نال خیر ملے رحمت ملے ثواب ملے جنت ملے او گلاں دل نو بریاں نہیں لگنیاں چاہیدیاں اگر سے آپ برے ہوئیے تے اپنے آپ نے برا سمجھنا چاہیے چنگیاں گلاں دی قدر کرنی چاہیے دعا کرو پروردگار سانو اپنی قدر عطا فرمائے اپنے محبوب دی قدر عطا فرمائے حضور دی اتباع عطا فرمائے آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.